والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان چار الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. ترجمہ سنو. رحمان کون ہے؟ جنہیں قرآن کا علم سکھایا، انسان بنایا، انسان کو بیان سکھایا. ترجمہ ہو گیا. ہن تفسیر سن لو. رحمان کون ہے؟ الرحمن علی العرش استوی. قرآن کیا ہے؟ میرے سامنے کتاب پڑھیے. یاسین والقرآن الحکیم. انسان کون ہے؟ آپ سارے انسان بیٹھے ہیں. بیان کنوں کیا جاتا ہے؟ مفسرین فرماتے ہیں قرآن پاک دیو تشریح، قرآن پاک داو ترجمہ، قرآن پاک دیو وضاحت جڑی نبی پاک علیہ السلام اپنی زبان چو کر دے انہوں بیان کیا جاتا ہے. یعنی نبی پاک دی زبان دا نام، نبی پاک دی حدیث دا نام بیان ہے. اللہ اللہ. ہون کرا ان چار ایتاں تے غور کرو. ان چار ایتاں دے اندر دو ایتاں تانوں جتیاں نظر آن گیاں. ان دو ایتاں نال اللہ پاک نے لفظ علم لگایا ہے. لبو خبلا کتے کتے نے ایتاں علم القرآن اینڈ تے آکے ہے علمہ البیان. یعنی اللہ پاک نے ایک قرآن لفظ علم لگایا، ایک بیان لفظ علم لگایا تاکہ دنیا دے لوگاں نوں پتہ چل جائے اللہ دی زمین تے علم صرف دو چیزاں دا نام ہے. ایک اللہ دے قرآن دا نام علم ہے، دوسرا کملی والے دی زبان دا نام علم ہے. جو قرآن میں لکھا وہ علم ہے، جو محمد الرسول اللہ کی زبان سے نکلا وہ علم ہے. لہذا پتہ لگا علم کنیا چیزاں دا نام ہے؟ دو چیزاں. اللہ اللہ. توجہ کرنا ذرا. ہے جڑی غلط فہمی اندر لوگ مبتلا نے جی فلاں بندے کو بڑا علم ہے. کیویں ہے جی وہ پنجابی وچ بھی تقریر کر لیندا ہے، انگلش وچ بھی تقریر کر لیندا ہے، عربی وچ بھی تقریر کر لیندا ہے، فارسی وچ بھی تقریر کر لیندا. دے کول بڑا علم ہے. کوئی نہ کوئی نہ اگر کوئی بندہ ایک وقت اندر کئیاں زباناں اندر تقریر کر لیندا ہے انہوں عالم نہیں کہا جائے گا. اے تے مختلف زباناں نے، ملک دیاں اپنی زباناں. میں تانوں تو مثالاں دے کے گل سمجھاواں گا. اے ویکھو اس گلاس دے وچ کی ہے بلا بولو. یہ گلاس وچ پانی ہے، اینو اپنی پنجابی زبان اندر کہندے نے پانی ہے. اس پانی نو اردو وچ کی کہندے نے؟ تھوڑا جا سوار کے پڑھ لو پانی. اس پانی نو فارسی وچ کی کہندے نے؟ آب. اس پانی نو ہندی وچ کی کہندے نے؟ جل. اس پانی نو عربی کی کہندے نے ماؤن. اس پانی نو انگلش وچ کی کہندے نے واٹر. ہے پانی ہے پانی ہے. لیکن ہر قوم دا اپنا اپنا نام، ہر ملک دا اپنا اپنا نام. دا نام علم نہیں. اگر دا نام علم ہے یہ عربی دے گھر پیدا ہون والا بچہ ایک دن بھی مدرسے نہیں جاندا. پانی نو ماؤن کیوں کہندا ہے؟ انگریز دے گھر پیدا ہون والا بچہ
एक दिन भी स्कूल नहीं जाता। पानी नू वाटर क्यों कहंदा है? फारसी दे घर पैदा होने वाला बच्चा एक दिन भी मदरसे नहीं जाता। पानी नू जनाब आब क्यों कहन लग जाता है? लिहाजा पता लगा एदा नाम है इलम नहीं, फिर इलम केदा नाम है? इलम इस चीज दा नाम है पानी आया किथों है? पानी बनाया किन्ने है? पानी नाज़िल किन्ने कीता है? पानी किथों उतरिया है? इस पानी दे नाज़िल होने दा मकसद की है? ये पानी बनाने वाले ने क्यों बनाया है? ये है इलम। और ये इलम सानू दुनिया दी किसी किताब विच नहीं मिलेगा, मैथ विच नहीं लिखिया, बायोलॉजी विच नहीं लिखिया, केमिस्ट्री विच नहीं लिखिया। ये इलम दुनिया दी को किताब अंदर लिखिया है, जिस किताब नू कुरान पाक किया जाता है। अल्लाह अल्लाह एक किताब ने दसिया पानी किथों आया है, ते पानी का मकसद की है? फरमाया वअंज़लना मिनस समाई माअन तहूरा। हर मैसी पानी नू आसमान तो नाज़िल फरमाया है। हर शय नू पानी दे जरिए जिंदा रखिया है। पानी मुत्तहर भी बनाया है, मुत्तहर भी बनाया है, यानी पाक पिए पाक करदा भी है। एदा नाम है इलम। एक मिसाल और दूसरी मिसाल सुनो इंशाअल्लाह, थानू पता लगेगा इलम किनू किया जांदा है। इनू की कहंदे ने? इनू की कहंदे ने? इनू कहंदे ने बंदा। इनू की कहंदे ने? इनू कहंदे ने बंदा। आप सारे कौन बैठे हैं? ओ बोलो तो सही, इस गल ते बोलो, इस गल च केड़ा शक है? आप सारे बंदे बैठे हैं। इनू पंजाबी विच की कहंदे ने? बंदा। इसे बंदे नू अरबी विच की कहंदे ने? इंसान। वैसे तो इंसान अरबी का लफ्ज़ है, लेकिन हमारी जुबान अरबी और उर्दू तकरीबन मिक्स ज़बान है। उर्दू विच की कहंदे ने? इंसान। अच्छा, इस इंसान नू हिंदी विच की कहंदे ने? व्यक्ति। इस इंसान नू अरबी विच की कहंदे ने? रजुलन। इस इंसान नू इंग्लिश विच की कहंदे ने? मैन। औरत नू की कहंदे ने? वूमेन। है बंदा ही है इंसान ही है, लेकिन हर कौम की अपनी अपनी जुबान, हर मुल्क की अपनी अपनी जुबान, हर इलाके की अपनी अपनी जुबान। इहदा नाम इलम नहीं। अगर इहदा नाम इलम है, अरबी दे घर पैदा होने वाला बच्चा जमदा है, जबान खोलदा ते बंदे नू रजुल कहंदा है। अंग्रेज दे घर अंदर पैदा होने वाला बच्चा जबान खोलदा ते मैन वूमेन कहंदा है। इहदा नाम इलम नहीं। फिर इलम केदा नाम है? बंदा आया किथों? बंदा बनाया किन्ने? बंदा केड़े मटीरियल नाल बनिया है? बंदा बनाने वाले ने क्यों बनाया है? बंदा बनाने दा मकसद की है? इहदा नाम इलम है। और ये इलम दुनिया दी किसी किताब विच नहीं लिखिया, सिर्फ इस किताब विच तुहानू मिलेगा। ये किताब इत्थे पढ़ाई जाती है, इस किताब का तर्जुमा ते पढ़ाया जाता है, इस किताब की तशरीह ते पढ़ाई जाती है। ए किताब विच लिखिया है, फरमाया बत्तीनी व ज़ैतूनी व तूरी सीनीना व हादल बलदिल अमीन लक़द खलक़नल इंसाना फी अहसनि तक़वीम व क़ाल तआला वमा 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 खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून। ये है इल्म। दिखाओ कहाँ लिखा है ये? कौन पढ़ाता है ये? कौन सिखाता है ये दुनिया की वाहिद किताब ये कुरान पाक है। एदे विच लिखिया है, एदे विचों ही लभदा है। एक किताब इत्थे पढ़ाई जाती है, एदा इल्म इत्थे पढ़ाया जाता है। लेकिन गल ए जेड़ा जो जो इल्म एदे विच लिखिया है, एदे वल तुहाडा ध्यान नहीं। असीं कदी तुहाडा ध्यान कराउण वास्ते बाला कोल अंग्रेजी च तकरीरां कराने आ, यार इधर भी वेखो साडे हाल। कदी असीं निक्के निक्के बच्चियां कोल पंजाबी तकरीरां कराने आ,
यार असल इलम इधर दे कदी तुहानू दी ज़बानी याद करके सुनाने ओ यार असल इलम इधर दे कदी तुहानू चौल पका के मौलवी बुला के तुहानू सदने तुहाडे तरले करने तुहाडियां मिन्नतां करने ओ असल इलम इधर दे मैं क्या करूं उस जमाने का मैं क्या बताऊं उस जमाने को ये इलम लेना नहीं चाहते इलम सीखना नहीं चाहते इलम की बात हो तो छोड़ करते हैं इलम की बात हो तो पार कर जाते हैं मैं क्या करूं इस कौम का जो कौम मंडी के भाग कर जाती है मारते पीते भज के जाते ने लकीरां नी सड़क पर रातां गुजारते ने ते इलम सुनने वास्ते कोई आंदा नहीं की करिए इस कौम किवें समझाइए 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 असीं तरले पे लेने तरले लेने कदी तुहानू इंग्लिश तकरीरां याद करके बच्चों की सुनाने वेखो यार बच्चा क्या क्या हम नहीं करते सिर्फ आपको ये बतलाने के लिए वो अल्लाह के बंदो इल्म हमारे पास अल्लाह अल्लाह तवज्जो करना कदरा जी वकार गौर कर दे इसका ये मतलब नहीं है कि मैं मैट्रिक का इनकार करता हूँ मैं एफए का इनकार करता हूँ मैं बीए का इनकार करता हूँ नहीं क्या कहा मुझसे पहले मोहतरम ने हमारे पास जो बच्चा आएगा वो एफए भी करेगा असी उस इलम का इनकार नहीं करते असी तो इलम पढ़ाने खुद कहने वक्त की जरूरत है उन्होंने पढ़ो लेकिन वो इलम ते इस इलम में जो फर्क का पता लगाना है फर्क का हिलना पता है उस स्कूल में पढ़ने वाला बच्चा जो सुबह जाता है ते सारियां अपनी किताबां बैग पा के ते बैग पीछे पा लेंदा है ते जनाब वही बच्चा शाम नूं या सुबह की नमाज तो बाद कुरान पढ़ जाता है ते सितारा सीने नाल ला के जाता है और जदों बच्चा तुरिया जाता हुंदा है सबक देंदा जाता हुंदा है जिहड़ियां किताबां दा इल्म मैं पीछे पा दिता है पीछे रह जाना है जेड़ा मैं सीने नाल ला के जा रहा वां इन्हें तुहाडे अगे काम आना है साडे कोलों नहीं सीखना अपने ट्यूशन जाने वाले बच्चे को नहीं सीख लै साडे कोलों नहीं सीखना ये मदरसे ते मस्जिद विच जाने वाले अपने बच्चे को नहीं सीख लै मेरा निक्का जा पारा लैके सीने नाल ला के टुरिया जांदा है दसदा जांदा है एडा मुकद्दस है सीने नाल लाईदा है एडा मुकद्दस है इनू इंज करके घुट के फड़ीदा है एडा मुकद्दस है मुंह धो के सीने मल जाईदा है एडा मुकद्दस है इनू कंड नहीं करी इनू अगे लाईदा है क्योंकि अगे कम आना है इन्हें कबर विच कम आना है क्यों नहीं तेनू समझ आदियां है गल्लां किवें समझाइए असीं तुहानू किवें गल दसीए तुहानू किहड़े किहड़े तरले करने आ किहड़ियां किहड़ियां मिन्नतां करने आ तुहाडीआं किवें किवें तुहानू समझाउण दीआं कोशिशां करने आ जलसे कराने आ चौल पकाने आ निक्के निक्के बालां दीआं तकरीरां करवाने आ सिर्फ तुहानू ये दसण वास्ते कि असली मैथ वास्ते है इस बात का ये मतलब नहीं है एफए नहीं है बीए नहीं है मैट्रिक नहीं है ये मैट्रिक भी करो एफए भी करो बीए भी करो सारा कुछ करो लेकिन यारो दुख मैनू उदों लगता है जदों फिंगा चीर कढ़ के टाई ला के पैंट शर्ट पा के सूटड बूटड नौजवान जनाब यूनिवर्सिटी का पढ़ने वाला किसी हाफिज़े कुरान के सामने खलोंदा है किसी आलिम दीन के सामने खलो के अपने पफ नूं फूक मार के कहंदा है मौलवी मौलवी ने मैं पढ़िया लिखिया वा तू मसीतड़े मैं पढ़िया लिखिया वा मेरा दिल करता है मैं हाफिज़ जी नूं कहां मेरा दिल करता है मैं कारी साहब नूं कहां मेरा दिल करता है मैं आलिम दीन नूं कहां कारी साहब नजरां नीवियां ना कर इहदियां अखां चक्खां पा के इहदे नाल गल कर इहनूं कह ओए गन सुन सूरदा ते बूरदा जेड़ा इल्म तेरे कोल पढ़िया दी दुनिया ते जांदा है जेड़ा मेरे कोल इल्म बढ़िया फर्श ते जांदा है बढ़िया अर्श ते है तुम क्या समझते हो तू विंगा चीर कट के समझना तेरे को इल्म है जा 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 तू वो लई फिरना जेड़ा पढ़ाण वाला भी इत्थे ते सारा कुछ इत्थे मेरे कोल ओए मैं वो इल्म तेरे इल्म की सनद कहां पहुंचती है हद तो बाद अमेरिका पहुंच जाएगी मेरे कोल वो इल्म जेदी सनद अर्शे बरी ते पहुंचती क्या समझते हो तुम लेकिन माजरत के साथ ये सिर्फ उन लोगों के लिए है जेड़े वाला पफ बना के ते सानू मजाक करनो ना वास्ते बाकी किसी ने नहीं
ہم عاجز لوگ ہیں، ہمارے پاس جو علم ہے وہ بدماش نہیں بناتا، عاجزی سکھاتا ہے۔ انما یخشی اللہ من عبادہ العلماء۔ لیکن شرافت ہے بھی مطلب نہیں کو لتاڑ کے لنگ جائے۔ ہماری تاریخ کو یاد کرو، ہم ہیں 313، ہم ہیں بدر والے، ہمارے بڑے ہیں احد والے، ہمارے آباء و اجداد کو دیکھو، ہم ہیں محمود غزنوی، ہم ہیں محمد ابن قاسم۔ یہ داڑیاں والے نے سارے جنہ کافراں دیاں زمیناں لتاڑیاں نے۔ اللہ اللہ، میری بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ غصہ نہیں آ رہا؟ اللہ اللہ، توجہ کرنا، قدر آپ دے دی وقار غور کر۔ یقین جانو بچے تقریر کر رہے سنا، اللہ دی مینوں قسم ہے میرا دل کردا سی میں اوتھے نکر چ سر دے کے رواں۔ اللہ اللہ، توجہ کرنا، قدر آپ دے دی وقار غور کر دے جانا درا۔ میں کی ذکر کر رہا، میں وہ علم رکھتا ہوں، میرے علم کی سند عرش بری تک جاتی ہے۔ اللہ پاک نے عرش بری تو رب العالمین نے اے علم کتاب مبین وچ بیان کیتا۔ کتاب مبین اللہ پاک نے روح الامین نو دے دیتی۔ روح الامین نے کتاب لے کر کے رحمت للعالمین تے اتریا۔ رحمت للعالمین نے اس کتاب دا علم صحابہ رضوان اللہ علیہم اجمعین کو سکھایا۔ صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے اس کتاب دا علم نو تابعین کے بیان کیتا۔ تابعین نے تبع تابعین کے بیان کیتا۔ تبع تابعین نے محدثین کے بیان کیتا۔ محدثین نے علماء کرام مدرسین کے بیان کیتا۔ مدرسین نے معلمین کے بیان کیتا تے معلمین کو نہ پڑھ کے بنیامین نے مومنین کے بیان کر چھڑیا ہے۔ ہم وہ علم رکھتے ہیں جس کی سند عرش بری تک جاتی ہے۔ اللہ اللہ، میں قربان داما، آسمان تو اترے ہے، میرے نبی دے سینے تے آیا ہے، علم دے موتی میرے نبی دے ذریعے امت تک پہنچے نے۔ ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے۔ ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے۔ باب جہالت بند کیا، ذہنوں کے در کھول دیے۔ باب جہالت بند کیا، ذہنوں کے در کھول دیے۔ انگاروں کو پھول بنایا، دروں کو خورشید کیا۔ جن ہونٹوں میں زہر بھرا تھا، ان کو میٹھے بول دیے۔ جن ہونٹوں میں زہر بھرا تھا، ان کو میٹھے بول دیے۔ ناداروں کو علم کے موتی، اللہ اللہ، میں قربان داما، میری گھر پسند پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان۔
میں نے آپ کو یہ بتانے کی کوشش کی کہ علم کس چیز کا نام ہے. امید ہے تانوں گل سمجھ آئی ہوئی. ہن میں تانوں یہ دسن لگا بھی یہ جڑا علم ہے دی قیمت کتنی ہے. ایدی بھی کوئی قیمت ہے، ایدی بھی کوئی قیمت ہے، ہر شے دی کوئی نہ کوئی قیمت ہے نا. علم کیڑا قیمتی ہے، ایدی قیمت کیا ہے؟ توجہ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار. اگر علم دی قیمت دا پتہ لینا ہے سورہ مجادلہ دی آیت نمبر 11 پڑھیے. فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. اللہ پاک امام دے علم دی وجہ تو اپنے بندیاں دے رتبے بلند کردا ہے، اپنے بندیاں دی شاناں بلند کردا ہے. لکھاں تے ہزاراں دا مجمع ہوندا ہے، سارے نیچے بیٹھے ہوندے نے، ایک بندہ منبر تے کھڑا ہوندا ہے. جڑے نیچے بیٹھے نے او بھی بندے، جڑا منبر تے کھڑا ہو بھی بندہ، جڑے نیچے بیٹھے نے او بھی انسان، جڑا منبر تے کھڑا ہو بھی انسان. پھر سارے وچ اونچا کیوں کھڑا؟ اللہ پاک نے انہوں سارے تو اونچا کیتا تے علم دی برکت نال کر چھڈیا ہے. حضرات دی وقار علم بڑی بڑی دولت ہے، تے علم دی برکت ہے. مکے دے درے یتیم اللہ پاک نے فرقاں دا پرونا بنا لیا ہے، اے علم دی برکت ہے. حضرت بلال چل دے مدینے دیاں گلیاں اندر نے، انہاں دے پیراں وچ پائی ہوئی جُتی دی آواز اللہ دی جنت اندر جا رہی ہے. پیر دی علم دی برکت ہے. اکھاں تو نبی نے عبداللہ بن میں مکتوم نو اللہ پاک نے میرے پیغمبر دے مسلح تے کھڑا کر دیتا ہے. اے علم دی برکت ہے. علم بڑے بڑے کوجیاں نو سونا بنا دیندا ہے، علم بڑے بڑے کالیاں نو چٹا بنا دیندا ہے. جے تینوں یقین نہیں آندا افریقہ دے کالے کٹ کاریاں ول ویکھیا کر، ہندے تے کالے کٹ نے پر جدوں قرآن پڑھدے نے تے بڑے بڑے گورے اٹھ کے انہاں دا متھا چوم لیندے نے. علم ایڈی بڑی شے. اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کرتے جانا ذرا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا کھا. علم کیڑی بڑی دولت ہے، ذرا توجہ. اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی پوری زندگی دے اندر کدی اللہ پاک کو کسی چیز کی زیادتی دا سوال نہیں کیتا. کدی نہیں آکھیا یا اللہ مینوں سونا زیادہ دے دے، اللہ مینوں چاندی زیادہ دے دے، اللہ مینوں درہم زیادہ دے دے، اللہ میں نے دینار کبھی نہیں مانگا، کبھی نہیں مانگا. سیرت کا مطالعہ کرے تو پتہ کرتا ہے، پتہ لگتا ہے دو ماہ تک میرے پیغمبر کے گھر کے چولہے میں آگ نہیں جلتی، لیکن اس کے باوجود میرے نبی نے کبھی دولت کا مطالبہ نہیں کیا. میرا ایمان ہے اگر میرے نبی بہت پہاڑ کی طرف اشارہ کرتے، اللہ سے دعا مانگتے تو شاید اللہ پہاڑ کو سونے کا بنا دیتا. لیکن میرے نبی نے کدی نہیں آکھیا اللہ مینوں سونا دے دے، اللہ مینوں چاندی بابا ساری دے دے، اللہ مینوں دولت بابا ساری دے دے. نا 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 نا. ہاں ایک شے ضرور ہے جڑی میرے نبی نے اللہ پاک کو زیادہ منگی ہے، اللہ مینوں اور دے دے، اور دے دے، اور دے دے. بلکہ میرے نبی نے نہیں منگی، اللہ پاک نے خود آکھیا مانگ میرا سونا، مانگ میرا سونا، سوال کر میرا سونا، ہاتھ پھیلا میرا سونا، دامن اڈ میرا سونا، میں تمہیں زیادہ دیوا کی. وَقُرَّ رَبِّ زِدْنِی عِلْمًا، وَقُرَّ رَبِّ زِدْنِی عِلْمًا. سونیا کون؟ اللہ مجھے علم زیادہ دے دے، اللہ مجھے بابا سر علم عطا کر دے، اللہ مجھے علم کی زیادتی عطا فرما. اللہ پاک نے پھر میرے نبی دی دعا میں جو قبول فرمایا. اللہ نے میرے نبی کو اتنا علم دیتا، اتنا علم دیتا، اتنا علم دیتا. فرمایا سونیا اسی تانوں اینا علم دے دیتا ہے کہ پوری انسانیت دا تانوں قیامت تک معلم بنا چھڑیا ہے. اب قیامت تک آنے والے لوگوں کے معلم آپ ہیں، سکھان والے تسی ہو. اللہ میں تا کلم چکی ہے، میں لکھیا ہے سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستا ہے جاندا کیڑا ساڈے مرشد نسانو پکھا چھوڑے او دی تعلیم دا ہے اثر دوستو
جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ دینار در مدنی تو نے لٹا چھوڑے رب دی جنت سارے جگڑے تے رولے کہ میں حسن حل سارے جگڑے رولے تے مک گئے نے سارے جگڑے تے روپائی پھریے تے اپنی مرضی سارے جگڑے تے رولے کہ میں حسن حل سونے مدنی دسائی ایک گل سونے مدنی دسائی ایک گل حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا مدنی ازل تو مکا چھوڑے رب دی جنت نو رستا اے جامدا کیڑا ساڈے مرشد نزانو نخا چھوڑے اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات علم اتنی قیمتی چیز ہے پر گل بھی جنوں قیمت سمجھ آ جائے جنوں علم سمجھ آ جائے تے جنوں سمجھ آ گئی نا بھی بڑا بڑا علم ہے انہیں چھائیاں چھڑ دیتیاں انہیں ہر شے چھڑ دیتی تسی کہو کہ کہانیاں سناوندا ہے نہیں کہانیاں نہیں سناوندا حقیقت سنانا آؤ تانوں شہزادہ وکھاواں آؤ تانوں ماں پیو دا کلا پتر وکھاواں بھئی آؤ تانوں کئیاں مربیاں دے چودھری دا پتر وکھاواں ہے چودھری دا پتر ہے تے بڑا دولت مند ہے تے مربیاں دے مربے زمین ہے ٹرے جاؤ تھاں ہی نہیں مکدی اللہ اللہ انی زمین دے مالک نے کوئی کو پتر نام کیے جناب سلمان سیدنا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی ہے اللہ مجوسی مذہب نال تعلق رکھ حضرت سلمان فارسی مجوسی مذہب سے تعلق تے کلا کلا پتر ماں باپ دا کلا پتر فرماندے نے میں کلا اپنے ماں باپ دا بیٹا تے نہ پیار کردے نے مینوں گھروں باہر ہی نہیں نکلن دیندے کہندے نے ساڈے کول رہیا کر اللہ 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 جدوں اگ دی پوجا کرن واسطے مینوں بلاندے نے نال گن مین جاندے نے باڈی گارڈ جاندے نے مینوں آتش کدے وچ لے کے جاندے نے میں خود جا کے اگ جلانا بلکہ جو سمجھ لو آتش کدے دی اگ بھی آپ بال دے نے ایڈے بڑے چودھری تے سردار سراٹ نے فرماندے نے میں آپ جانا آپ اگ جلانی آپ اگ جلا کے تے پھر جناب سارے پوجا کرنی فرماندے نے میں مطمئن نہیں ہاں نوجوانوں کالج یونیورسٹی پڑھن والے ہو کدی اس گل تے کلے اندے کہ غور کیتا ہے جتھے تسی ہو کتے مطمئن بھی ہے ہو کہ نہیں جڑے موقف تے تسی ہو مطمئن بھی ہے کہ نہیں جڑے پاسے تسی ہو مطمئن بھی ہے کہ نہیں کدی اپنے دل نو پوچھیا کرو کدی کلیاں بہ کے مطمئن ہے کہ نہیں آنا کیا کرو مولویاں دے تے روڑے نہیں مکدے ایک کہندا ایتھے ہاتھ بنو دوجا کہندا ایتھے بنو تیجا کہندا بالکل نہ بنو میں مولویاں دے مگر لگنا چھڑ دیتا تے میں آکھیا پہ قیامت والے جڑا سچا ہے گا جھوٹا ہے گا پتہ لگے گا او نہیں میرے سونیا دی رائے غلط ہے میں تن مثال دینا چاہنا قیامت آ گئی ہے فرق کرو قیامت آ گئی ہے اللہ دی عدالت لگ گئی ہے تیرا نامہ مال تیرے سامنے آ گیا ہے چٹا کھڑا ہر شے سامنے آ گئی ہے او تینوں پتہ لگا ہے جڑی گل تے میں سو تے گل ہی غلط ہے جڑے موقف تے میں تو تے موقف بھی غلط ہے جڑے منہج تے میں تو منہج غلط ہے تے کی فائدہ دنیا تے رب نے واپس ہون نہیں دینا نیک عمل کرن نہیں دینے ہن مک گیا روڑا اس لیے آج وقت ہے اندر نو پوچھیا کر اندر دا جڑا تیرا اندر دا مفتی نو پوچھیا کر جو کرنا ہے مطمئن بھی ہے گا کہ نہیں حضرت سلمان پیدل میں وچوں وچوں مطمئن نہیں ہاں اے کیڑا کما چو کم ہویا اگ بال دتی تے اگ بال کے اگ نو سجدہ کرتا ہے گل کو منن تے نہیں فرماندے میں مطمئن کوئی نہیں تے اللہ نے سبب بنایا میرے ابا جی نا محل بنا دے پیسوں بڑا بڑا محل تے ایک دن آپ دے ذمہ داری وچ مصروف تے مینوں
کہنے لگے سلمان تو جا میرے کو اج جائے ذرا نظر مار کے فرماندے نے محل ساڈا نا جتھے آتش کدا سی نا آتش کدے تو اگلے پاسے محل فرماندے نے میں لگا گیا تے آتش کدے تو میں جناب ٹپ کے تھوڑا جا کے ہوئے نا تے اگے عیسائیاں دا معبد کدا اس وقت تو پھر مذہب عیسائی تھا نا اللہ اللہ کہندے نے عیسائی مذہب دا میں معبد کدا نظر آیا معبد کدا جن میں نظر آیا تے میں کہ آ پتہ نہیں اندر کی کردے میں بوئے کے کھلو کے ویکھیا تے مینوں انہاں دا انداز بڑا چنگا ہے میں اندر چلا گیا میں کہو کی پہ کر دے ہو وہ کہندے نے جی عبادت پہ کر رہے وہ کہندے کیندی عبادت کر رہے ہو جی اللہ دی عبادت کر رہے اچھا اگ دی نہیں کر دے جی اگ دی کیوں کرنی وہ ابا کہندے نے میرے دل نو تھوڑی جی گل چنگی لگی بھئی یار آ تے گل ہوئی نا اے کیدی عبادت کردے پے اگ دی جے ماڑا جا گاہ ہو جو تے ساڑ کے رکھ دے اے کیڑی گل ہے اے تے گل نہیں سوادی اللہ اللہ کہندے مینوں انداز چنگا لگا میں بیٹھ گیا مینوں اتنا سکون آیا میں گھر بھی نہ گیا میں محل تے بھی نہ گیا میں سارا دن اوتھے ہی بیٹھا رہیا میرے ابا جی پریشان ہو گیا سلمان پتہ نہیں کدھر چلا گیا لپو لبدیا بندے اوتھے پہنچے تے میں اندر موجود آ مینوں لے کے چلے گئے ابا جی کہندے نے پتر کتے گیا سے محل تے گیا سے نہیں ابا جی آتش کے دے وچ گیا سے نہیں ابا جی کتے گیا ابا جی او سائیاں جڑا معبد کدا سی کیا عبادت دا طریقہ انہاں دا ابا جی آپاں غلطی تے ہاں ابا جی آپاں صحیح نہیں کر دے ابا جی اپنا مسلک ٹھیک نہیں ابا جی اپنا من ٹھیک نہیں ابا جی آپاں پوجا پہ کرنے آ عبادت پہ کرنے آ کدی کام چنگا نہیں تے کہندے نے میرا ابا میرے نال پیار تے بڑا کردا سی پر جدوں اینے گل سنی مینوں رسیاں نال بن چھڈیا مینوں رسیاں نے کون کہتا ہے اوے مواحد متشدد نہیں ہوندا متشدد ہمیشہ متعصب ہوندا تے مشرک ہی ہوندا مشرک کے در کر کوئی متعصب نہیں ہوتا فرمایا میں پتر سا سکا کلا کلا رسیاں نہ مینوں بم دتا مینوں کہندے نے میں غلط ہاں میرا ابا غلط سی ساڈے بڑے سارے غلط سن میں کہ ابا جی ہو سکدا غلطی ہون کوئی ضروری تے نہیں بھی سارے بڑے صحیح نے نال ایک ضروری بھی جڑے بڑے کام کردے نے وہی کر دنیا دے معاملے چینج نہیں کردے آ سارے تواڈے بڑے کئی بینکاں وچ ملازم لگے نے تواڈے بڑے بھی بینکاں وچ ملازم سن نہیں تواڈے بڑے کی کرتے ہیں تسی کو جڑا کام تانوں چنگا لگا وہ کرن لگ پے بھئی دنیا کے معاملے میں آپ پیسے کرتے ہیں جب دین کا معاملہ تو کہتے ہیں جو ساڈے بڑے کر جو ہی کرنا عجیب گل ہے وہ کہنے لگے تو چھاٹا میں اج تک اگ دی پوجا کرنا ہونا میرا ابا کردا ہے تو سانو غلط پیا کہنا کل دا چن چم کے سانو غلط کہنا منو اینو کہندے میرے رسیاں نال نہ بم دتا تھک تے نہیں گیا کہندے نے میں رسیاں نال بن دتا فرماندے نے جدوں مینوں کئی دن بنی رکھیا میرے پھر ظاہر ہے گھر وچ کوئی نہ کوئی محبت کرن والا میں آکھیا یار او محبت کدے وچ میرا پیغام تے پہنچاؤ نا میں ایتھے رہنا ہی کوئی نہیں انہاں نوں پیغام پہنچاؤ میرا کوئی انتظام کرو اپنا کوئی مربی جدا ہوئے جڑا دین دی صحیح دعوت مینوں دے سکے مینوں اودے کول کلا جو میں دین سیکھنا ہے انہاں کہا ٹھیک ہے جدوں کوئی رات نوں قافلہ جان والا آیا سی تینوں دساں گے جدوں چوری چوری آ جانی بندے نے میری رسیاں کھولیاں گئیاں گھر وچ کسی نے میری مدد کی تھی میں جناب اوتھے چلا گیا انہوں نے ایک قافلے دا انتظام کیتا ہے جنہیں اوتھے جانا سی اس قافلے وچ بیٹھ کے میں انہاں دے نال چلا گیا میں پنڈ چھڈیا میں امی نوں چھڈیا میں ابے نوں چھڈیا علم ایڈی وڈی دولت ہے حق ایڈی وڈی دولت ہے اے حق سمجھ آ جائے تے ماپے چھڑا دیندا ہے حق سمجھ آ جائے تے پنڈ چھڑا دیندا ہے حق سمجھ آ جائے تے دنیا چھڑا دیندا ہے دعا کریا کرو حق سمجھ آ جائے دعا کریا کرو علم کی روشنی اندر روشن ہو جائے یہ سب کچھ بلا دیتی ہے فرماندے نے امی چھڈی ابا چھڈیا راتاں چھڈیاں سب کچھ چھڈ کے تے میں ٹر پیا ایک عیسائی عالم ملیا اللہ اللہ چندا خور نکلیا لوکاں کول پیسے کھان والا میں کہ تو چنگا نے مینوں چھڈ دتا ایک ہور عالم لبیا عیسائی او بڑا اللہ دا ایک بندہ میں اودے کول رہیا اونے مینوں مسجد سکھایا انہوں نے اللہ دی عبادت میں لگایا امام نے وہ فوت ہو گیا میں نے کہا فوت ہونے تو پہنا کیا استاد جی مینوں دسو نا میں ہن کدے کول جاواں تے کدے کول علم دیاں گلاں سیکھاں انہیں ایک ہور دا پتہ دسیا میں دے کول چلا گیا او دے کول علم سے گھڑا رہیا حتا تھوڑی وقت موت دا وقت بھی
قریب آیا میں کہا استاد جی مینوں دسو نا میں باقی علم کدے کولوں سکھاں باقی زندگی کیویں گزاراں وہ کہندا گل سن میرا پتر جے سچی گل میرے کولوں پوچھے نا ہن کسے کول جام دی لوڑ کوئی نہیں انہاں کتاباں بدل دتیاں نے انہاں وچ تبدیلیاں کر دتیاں نے میں تورات وچ پڑھیا میرا پتر میں انجیل وچ پڑھیا ہے ہن ایک نبی آن والا ہے ہن ایک نبی آن والا ہے ہن ایک پیغمبر آن والا ہے او اودیاں 5 نشانیاں نے میں تینوں نشانیاں دس دینا وا نشانیاں یاد کر لے جے زندگی وچ او تے اپڑ سکے تے اپڑ جائیں تینوں حق لب جائے گا تے علم لب جائے گا میرا پتر سلمان او پتھریلی پتھراں دی آبادی ہے آسے پاسے پتھراں دے بڑے بڑے پہاڑ میں انہاں پتھراں دی آبادی وچ پیدا ہوئے گا تے پھر کھجوراں دے باغ نے اس آبادی وچ ہجرت کرے گا تے پھر او صدقہ نہیں کھائے گا ہدیہ قبول کرے گا او دے کندھیاں تے مورے نبوت ہوئے گی میں 5 نشانیاں یاد کر لਈਆਂ تے میں پھر جناب بندے لبدا پھرنا میرے استاد ٹر گئے انہاں دیاں مجھاں گاواں میں کہن لگے پتر تینوں دتیاں میں او مجھاں گاواں جو کچھ دا مال ڈنگر سارا سانبھ لیا میں اودے اللہ دی عبادت کردا رہیا پھر مینوں کوئی بندہ ملیا میں آکھا یار ایک پتھراں دی بستی ہے نا پتہ نوں دا کی ہے انہاں آکھیا ہاں اسی تاجر لوگ ہاں سب تو زیادہ پتھرے دا علاقہ جڑا ہے او دا نام مکہ ہے اونوں مکہ کہیا جاندا ہے ہاں میں اوتھے جانا ہے مینوں لے جاؤ مجھاں لے لو گاواں لے لو بکریاں لے لو سب کچھ لے لو مینوں مکے لے جاؤ حق سمجھان دی دیر ہے حق سمجھان دی دیر ہے جدوں سمجھ آ جائے تے دنیا تے بندے نوں کوئی شے ہر شے لا شے ہو جاندی ہے فرماندے نے میں سارا کچھ دتا قافلے والے مینوں چکیا مینوں مکے لے گئے مکے دے اندر میں پہنچیا مکے دے وچوں میں خبراں نہیں خبراں تو پتہ لگا ہن مدینے جناب مکے جناب مدینے دی آبادی اندر جا رہے ہیں فرماندے نے میں پھر مکیوں مدینے جان واسطے پھر گلاں کیتیاں تاجراں دے نال انہاں تاجراں مینوں مدینے تے پہنچایا لیکن مدینے میں ایک یہودی نوں بیچ دتا مینوں غلام بنا چھڑیا میں آزادیاں تو غلام بن گیا میں کلا کلا پتر سا میں نوکر بن گیا میں چودھری سا میں غلام بن گیا فرماتے نے ہاتھ خالی ہو گئے کوئی شے میرے پلے نہیں تے مدینے وچ ایک یہودی میرا مالک ہے مینوں بیچ دتا ہے تے میں اودے کول نوکریاں کرنا وا اودا کھجوراں دا بڑا بڑا باغ او میرے کول بڑا کام لیندا تے میں تے مزدوریاں کرنا وا فرماتے نے ایک دن میں کھجور دے اوتے چڑھیا ہویا وا کھجور دے پودے نوں ٹھیک پیا کرنا وا تھلے میرا مالک یہودی بیٹھا ہے اودے کول بندہ آیا آ کے کی کہندا ہے او گل سننا تینوں پتہ لگائی مدینے وچ مسلماناں دا نبی آیا ہے مسلماناں دا نبی آیا ہے قریب بستی قباء ہے قباء وچ مسلماناں دا نبی آیا ہے فرماندے نے مینوں اتنی خوشی ہوئی میں بھج کے چھتی چھتی کھجور دے تنے تو تھلے اتریا میں اپنے مالک نوں نہ ویکھیا میں اس بندے نوں مخاطب ہویا میں آکھا کتھے آیا ہے مینوں دسنا میں انہوں ملنا ہے میں انہاں کول جانا ہے میں ملاقات کرنی ہے فرماندے نے جے میں گل نہیں کردا سا پتہ ہو تو لگا جدوں تھا کر کے میرے مالک نے میرے منہ تے تھپڑ ماریا مینوں کہن لگا تو کون ہے تینوں کی لگے دھیان نال تو کم کر تو کل دا غلام تے گلاں کادیاں کرنا ہے فرماندے نے میں چڑھدا پیا وا نالے روندا پیا وا نالے دل وچ کہنا وا او یہودیا میں کو تیرے کول آیا وا میں تے آیا ہی محمد رسول اللہ واسطے مینوں کوئی نہیں لوڑ تیری فرماندے نے میں اوتے چڑھ گیا کھجوراں لاندا رہیا میری چھٹی دا ٹائم ہویا نا چھٹی دے وقت مینوں میں جناب پتہ لیا کہندے نے جی قباء بستی وچ آئے ہوئے نے اللہ کے پیغمبر جب مدینہ میں آئے تو آپ نے کچھ ایام قباء بستی میں گزارے وہاں اپنے مسجد قباء کی بھی بنیاد رکھی جو آج بھی مسجد وہاں موجود ہے نبی پاک علیہ السلام دا میں پتہ لوا کے میں کھجوراں انیاں کو لیاں مغرب پائیاں تے میں قباء بستی تر گیا پتہ کردا پتہ لگا کہ فلان جگہ تے نبی پاک موجود نے فرماندے نے میں سامنے جا کے بیٹھ گیا تیز کر کے میں کپڑا کھولیا آپ دے سامنے کھجوراں رکھیاں میں کہا محبوب
اے صدقہ قبول فرماؤ نا، اے صدقہ قبول فرماؤ نا، آپ بھی کھاؤ نا، اپنے یاراں بھی کھواؤ نا۔ تے فرماندے نے نبی پاک نے کپڑے نو ہاتھ بھی نہیں لایا، فرمایا میرے دوستو کھا لو، میں نہیں صدقہ کھاندا، میں نہیں صدقہ کھاندا۔ فرماندے نے میرے دل وچ خوشی آئی، ایک علامت پوری ہو گئی ہے، لگدا ہے سلمان تیری منزل قریب ہے، لگدا ہے سلمان تو علم دے نیڑے پہنچ گئی ہے، لگدا ہے سلمان تینو حق ملن والا ہے۔ فرماندے نے میں دوبارہ پھر موقع کڈیا، اونی دیر نبی پاک مدینہ پاک آ گئے سن، میں پھر کھجوراں لیاں، آپ دی خدمت اندر حاضر ہو گیا، میں کیتیاں محبوب میں تحفہ لے کے آیا تواڈے واسطے، ہدیہ لے کے آیا، قبول فرماؤ، کھاؤ نا۔ نال میں پہلے بھی کھان دا لفظ بولیا، ہن بھی بولیا، فرماندے نے کھاؤ نا محبوب۔ نبی پاک نے کپڑا پھڑ کے نیڑے کر لیا، فرمایا آؤ بے ساتھیو کھا لینے کھجوراں۔ فرماندے نے میں بھی کھادیاں، رسول اللہ نے بھی کھادیاں، صحابہ نے بھی کھادیاں۔ دو نشانیاں پوریاں ہو گئیاں نے، دو پہلے ہو گئیاں چل رہ گئی، ایک وہ نشانی بڑی بڑی ہے، گندیاں دے مگر مورے نبوت، لیکن وہ لوگوں اے جناب کوئی 9 عمر دوشیزہ بیچنی حیادار نہیں جن میرے نبی حیادار نے۔ آپ دے کندیاں تیار وقت کپڑا رہندا ہے، آپ پشاک کر وقت اپنے بدن پہ پہن کے رکھ دینے، مورے نبوت کیویں ویکھاں، کیویں پتہ لگے مورے نبوت دا۔ فرماندے نے میں ہن چکر تے چکر، جدوں ٹائم لگے میں ٹر جاواں، جدوں ٹائم لگے ٹر جاواں، صحابہ سامنے بیٹھتے میں ادھر ہو کے بواں یا ادھر ہو کے بواں۔ ایک دن نبی پاک علیہ السلام میں گیا وا، رسول اللہ ترے جا رہے نے، ہوا مدینے سے چلی ہوئی ہے، تے فرماندے نے صحابہ کوئی ادھر ترن کو کدھر تے میں مگر رسول اللہ سمجھ گئے سلمان کی چاہندا ہے۔ فرماتے نے نبی پاک علیہ السلام انج کر کے ایک ہوا دا جھونکا آیا، میرے پیغمبر دے کندیاں تو کپڑا پڑا ہویا، تے آپ دی مورے نبوت چمکن لگ پئی۔ فرماتے میرے وچ ہمت نہ رہ گئی، صبر دے بندن ٹوٹ گئے نے، میں جا کے مورے نبوت نو چومیا تے رو کے آکھیا سونیا بڑے سال ہو گئے نے تواڈے مگر آندیاں دیاں، بڑی دیر ہو گئی ہے تانوں لبدیاں، زندگی کھپ گئی ہے سلمان دی۔ سلمان جدوں تویا سی جوان سی، اج سلمان بڈھا ہو گیا ہے، اج داڑھی سفید ہو گئی ہے یا رسول اللہ، اج زندگی ہوندی ہے، میں جدوں ٹریا سا میں چودھری سا، اج میں نوکر تے غلام بن کے تواڈے دربار اندر حاضر ہویا ہاں۔ بابو پاؤن دیر نہ ہو جائے، چھتی چھتی کلمہ پڑھا کے مسلمان نو اپنا مرید بنا لو۔ ایک گل سنو چودھریو، ایک گل سنو نمبردارو، غسل دا مسئلہ پوچھن لگیا تانوں شرم آندی ہے، نماز دا ترجمہ یاد کر لگیا تانوں شرم آندی ہے۔ سلمان نے اج کلمہ پڑھیا ہے، اج دین دا پہلا سبق کو شروع کیتا ہے، جدو داڑھی دے وال سفید ہو گئے سن، جدو سر دے وال سفید ہو گئے سن، بابا جو سلمان دین دا رائی بنے ہیں انہاں نوں نہیں تے دس تینوں کا دی شرم ہے، تو زندگی ساری غسل جنابت تو بغیر ہی نہا کے لگا پھرنا ہے، 4 5 بال جمنے میں، اج تک تیرے غسل جنابت دا طریقہ نہیں آیا، تینوں شرم آندی ہے ساڈے سامنے بہن لگیاں، اور 5 مربیاں دے مالکا، اور 500 مربیاں دے مالکا، تینوں اپنی لینڈ کروزر وچوں لٹ کے تے مسیح تے بہن والے صف تے بہن والے مولوی دے سامنے مسئلہ پوچھن لگیا تینوں شرم آندی ہے، تو زندگی ساری گزار دیوی انجی گزار دیوی تے غسل جنابت دا طریقہ نہ پوچھی۔ میں تیرے کو پوچھنا چاہنا ہاں، کیا تیری عظمت جناب سلمان تو بھی بات ہے؟ کیا تیرا رتبہ جناب سلمان تو بھی بات ہے؟ کیا تیری شان جناب سلمان تو بھی بات ہے؟ جنہ زندگی دیاں ساریاں بہاراں قربان کر کے علم واسطے میرے پیغمبر کو علم سکھایا ہے۔ ویر جی علم بڑا ضروری ہے، علم بڑا اہم ہے، حق بڑا ضروری ہے، حق دی پہچان بڑی ضروری ہے۔ اسی حق لے کے بیٹھے ہاں، اسی علم لے کے بیٹھے ہاں، اسی چراغ جلا کے بیٹھے ہاں، آؤ روشنی لو ساڈے کولوں، آؤ تانوں حق دئیے، آؤ تانوں حق دئیے۔ اسی قرآن سر تے رکھ کے نہیں کہندے اسی سکھے ہاں، اسی قرآن کھول کے تے پڑھ کے ترجمہ تانوں سنا کے کہنے اسی سکھے ہاں، اسی بخاری سر تے رکھ کے نہیں کہندے اسی سکھے ہاں،
اسی بخاری کھول کے تیرے بچے نو پڑھا کے دسنے کہ اسی سچے ہاں اسی مسلم سر تے رکھ کے قسم چک کے نہیں کہندے اسی سچے ہاں اسی مسلم کھول کے تیری دھیاں رانیاں نو پڑھا کے پھر دسنے کہ اسی سچے ہاں آؤ ہم تمہیں علم کی طرف بلاتے ہیں آؤ ہم تمہیں حق کی طرف بلاتے ہیں آؤ تمہیں ہم دین کی طرف بلاتے ہیں خالق کائنات کا قرآن تے میرا سلام فرمایا وَقُلْ رَبِّ زِدْنِی عِلْمًا آخر دعوانا یا ربی یا ربی یا ربی لک الحمد